میرے بھائیو اے مہینہ شعبان دا مہینہ ہے، اے شعبان دا مہینہ برکتاں والا مہینہ، اے رحمتاں والا مہینہ، اے اللہ دی بارگاہ چو برکتاں لین والا مہینہ۔ سرکار فرماندے نے شعبان شہری و رمضان شہر اللہ، شعبان میرا مہینہ، رمضان اللہ دا مہینہ۔ اے او مہینہ ہے جڑا رمضان دے مہینے دے نال جڑیا ہویا ہے۔ جدوں رجب دا چند مدینے دے تاجدار دیکھ دے سن تے دعا منگ دے سن، اللہم بارک لنا فی رجب وبارک لنا فی شعبان وبلغنا الى رمضان۔ اے اللہ ساڑھے رجب دے اندر برکتاں عطا فرماؤ، ساڑھے شعبان دے اندر برکتاں، ساڑھے رمضان دے اندر برکتاں عطا فرماؤ، اور سانو رمضان تکنا نصیب فرماؤ۔ میرے گرامی قدر احباب، ام المومنین صدیقہ بنت صدیق حضرت عائشہ صدیقہ فرمانیاں نے رمضان تو بعد اے او مہینہ سی جدے اندر سرکار سب تو زیادہ روزے رکھ دے سن، اور شعبان دا مہینہ سی۔ ایک فرمان حضور دا دوانو سنا مانگا کلیجے ٹھر جانگے۔ سرکار فرما دے نے جڑا میرا غلام شعبان دے مہینے دا ایک روزہ رکھے گا، ایک روزہ رکھے گا شعبان دے مہینے دا، قیامت والے دن میں محمد دنال ایویں کھڑا ہو جائے گا جویں دو انگلیاں ملائیاں جاون تے فاصلہ ختم ہو جاندا ہے۔ شعبان دا مہینہ، شعبان دا مہینہ اتنیاں برکتہ والا مہینہ، اتنیاں رحمتہ والا مہینہ، کیونکہ اس مہینے دے حوالے نال بھی حضور دیاں گلہ معراج دی رات ہویاں نے۔ میں ادھر توانو لے کے جانا چاہنا، سرکار دا ایک اور فرمان سنو۔ حضور فرمانے نے جنہیں شعبان دی ابتدائی 3 روزے رکھے اور آخری 3 روزے رکھے، اللہ کریم انہوں قیامت والے دن ایک سواری عطا فرمائے گا۔ ایک روایت دے اندر آندہ ایک اٹھ عطا فرمائے گا، ادھے تے بے کے تیزی نال جنت داخل ہو جائے گا۔ اللہ دے نبی حضرت موسیٰ کلیم نو اللہ سونے نے 2 معجزات عطا فرمائے۔ پہلا معجزہ وَضْمُمْ يَدَكَ إِلَى جَنَاحِكَ تَخْرُجْ بَيْضَاءَ مِنْ غَيْرِ سُوءٍ آیَةً اخرى۔ آپ اپنا ہاتھ بغل دے اندر پاندے سن، باہر کٹ دے سن، سورج دی روشنی گھٹ ہوندی سی، اللہ دے نبی دے ہاتھ دی روشنی زیادہ ہوندی سی۔ دوسرا آپ دا اعجاز تے دوسرا آپ دا کمال آپ دا اساسی۔ اللہ کریم نے بہت سارے اس اسا دے کمال قرآن پاک دے اندر بیان فرمائے نے۔ آپ جدوں فرعون دے دربار دے اندر تبلیغ کرن گئے تے فرعون آپ دے چہرے تو نبوت نو پہچان نہ سکیا، انہیں سمجھیا میرے دربار جادوگر آ گیا ہے۔ انہیں جادوگراں نو بلایا، انہاں نو آکھیا کہ ادھے سامنے اپنے اپنے کارنامے دکھاؤ۔ او آ گئے رسیاں لے کے، انہاں ساریاں رسیاں سٹیاں سب بن گئے۔ حضرت موسیٰ دے ہاتھ دے اندر عصائے، عرض کی تھی مولا اے سب بن گئے نے۔ فرمایا سونیاں گھبرانا کیوں ہے، اپنا عصا تھلے سٹ۔ جو ہی حضرت موسیٰ نے عصا گرایا اژدہا بن گیا۔ اے آپ دا دوسرا معجزہ سی۔ اعلیٰ حضرت فاضل بریلی اشاہ امام احمد رضا خان فاضل بریلی فرمانے نے عصائے موسیٰ اژدہائے غضب تھا، عصائے موسیٰ اژدہائے غضب تھا، اور گروں کا سہارا عصائے محمد، گروں کا سہارا عصائے محمد۔ جدوں او سامنے آئے تے انہاں حضرت موسیٰ کلیم دے چہرے تے نبوت دے آثار ویکھے تے ادب دی وجہ تو آپ نو کہندے نے تسی اپنا کم پہلے کرو گے یا اسی اپنا کارنامہ دکھائیے۔ اے انہاں جملہ ادب دی وجہ تو بولے آؤ۔ اللہ نے فرمایا سونیاں کے یاد کریں گا جنہاں تیرا ادب کیتا، اساں انہاں نو ایمان دی دولت عطا کر کے تیرا غلام بنان دا فیصلہ کرن لگے۔ ادب ادب، با ادب با نصیب، بے ادب بے نصیب، با ادب با نصیب، بے ادب بے نصیب۔ پھر سچ کہہ گئے جھنگ دے بادشاہ سلطان العارفین سلطان باؤ، آپ فرمانے نے علم پڑھیا اے جوہر نہیں بن دے، جڑے ہومن ذات کمینے پتلوں کدی سونا نہیں بن دے، پاویں جڑیے لکھ نگینے
کولوں کدے داد نہ ملے دی پاویں ہوون لکھ خزینے ادب بنا نجات نہیں کامل باہو پاویں مریے وچی مدینے لیکن میاں محمد بخش نے اپنے انداز دے اندر جملہ لے کے آؤ میاں صاحب فرماتے نے عمران پچھوں لفظ ایک بھول کے عمران پچھوں لفظ ایک بھول کے منہ تو چاسی ہلا یا کوڑے وانگوں اے چک محمد سائیاں بار وگا یا کوڑے وانگوں اے چک محمد سائیاں بار وگا یا حضرت موسیٰ دا عصا والا معجزہ انہوں علماء نے صوبان دے نانال یاد کیتا ہے معراج دی رات جدوں میرے توڑے نبی عرشاں تے خدا دی بارگاہ دے اندر حاضر ہوئے تے عرض کیتی مولا موسیٰ نو تے تو صوبان عطا کیتا سی مینوں کے دے میں گا آواز آئی سونیاں انہوں صوبان ملے سی تے تینوں تیری اور تیری امت نو شعبان دینے آوا شعبان دے رہے آوا سونیاں شعبان کے کریں گا فرمایا جس طرح کے اس صوبان نے جادوگراں دیاں ساریاں بچھائیاں ہویاں چالانوں ایک پل دے اندر تباہ کر دیتا سی شیطان پورا سال محنت کر کے جال بچھائے گا میں ایک مہینہ عطا کر گے تیری امت نو شعبان والا او جادوگراں دے تے شیطانہ دے سارے مکر تے فریب دور کر دیاں گا میرے بھائیوں اور میرے گرامی قدر دوستو